ਮੈਂ ਇਥੇ ਮੇਰੇ ਪਾ
پاک نبی نو تے صحابہ نو یہودیاں نے تھپکی لائی تسی کی سمجھ دیو کہ بدر دی ایک جنگ جیت کے تسی جناب اعلی بڑے لڑاکے ہو گئے ہو ساڈے نال لڑو گے تے پتہ چلے گا جدوں میرے نبی نے صحابہ نو تھپکی ملی انہاں نے اے آکھیا ہم شریف لوگ ہیں بیٹھ کے مسئلے کو پیار سے حل کر لیتے ہیں بلکہ نبی نے صحابہ نے سکھ نبی رحمت نے صحابہ نو آکھیا چلو بھائی تیار ہو جاؤ ہتھیار چپو جہاد تے نکلنا پہلے یہودیاں نو سبق سکھا کے آنا ہے پہلے یہودیاں نو جناب اعلی دین چادر اتارن دے اوتے سبق سکھا کے آنا ہے تے میرا تے تیرا پاک نبی صحابہ نو لے کے 15 دن محاصرہ کیتا ہے حتی کہ یہودیاں کہ اساں نو جان جان دیو اسی علاقہ چھڑ دینے ہاں سب کچھ ایتھے چھوڑ کے جانے ہاں ساڈیاں جاناں بخش دیو جاناں بچا کے نسے او نبی جنہیں ایک چادر مسلمان دی بیٹی دی خاطر جناب اعلی پورا قبیلہ یہودیاں دا کر دیتا اج دا کلمہ پڑھن والے فلسطین دی لکھاں دھیاں دی عزتاں لٹی جان دے اوتے پھر بھی خاموش تماشا گاڈ تیرے گھر وچ پیا ہوناں پھر ایک اپنے آپ تو سوال بڑھدا ہے اپنے آپ تو پوچھ کے بچے دے اکھاں کیوں اجڑی ہے مولوی تو تے نہ پوچھ اپنے آپ تو ہی تے پوچھ مسلمان کچھ تیرا بھی کردار وچ ہے کہ کوئی نہ اقبال کہندا ہے اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ اور ملا سے نہ پوچھ ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم اس قوم پیام گیا ہے اب کھولو حضور دین نال کھڑے ہو گئے